آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بڑی محبت دے نال آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرو. اللهم صل على سيدنا ومولانا وملجانا ومأوانا محمد وبارك وسلم وصل عليه. پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين. بلغ الأولى بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ توئی قصہ مختصر. خالق کائنات پاک پروردگار عالم اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد جان کائنات رحمت کائنات روح کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کیتا ہے کہ اللہ تبارک و تعالی دی عظمتاں والی شانہ والی تے مرتبے تے مقام والی کتاب قرآن مجید فرقان حمید دے اندروں چند کلمات تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. دعا ہے کہ اللہ تبارک و تعالی مینوں حق سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے تے سن سنا کے سانو سارے نو اس دے اتے عمل کرن دی توفیق نصیب فرمائے. خالق کائنات پاک پروردگار عالم اللہ وحدہ لا شریک نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ. نبی کریم علیہ السلام دا کلمہ طیبہ پڑھن والیو اعلان کرن والیو لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اقرار کرن والیو اللہ تانوں حکم دے رہا ہے کہ وَمَا آتَاكُمُ الرَّسُولُ میرا پیارا رسول جیڑا تانوں حکم دے فَخُذُوهُ اس حکم تے عمل کرنا شروع کر دیو. وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا تے جیس کام تو میرا لاڈلا حبیب تانوں روکے سونے مدنی کریم علیہ السلام دا کلمہ پڑھن والیو اس کام تو رک جاؤ. پتہ لگا رب دے قرآن تو سچا سونے مصطفیٰ علیہ السلام دا امتی اوہی ہے مسلمان اوہی سچا ہے مومن اوہی سچا ہے جیڑا حضور علیہ السلام دے حکم تے عمل کردا ہے کہ آقا علیہ السلام دے آکھے لگ کے جس کام تو حضور نے روکیا ہے وہ رک جاندا ہے. تے آؤ سب تو پہلو اللہ تعالیٰ دے لاڈلے حبیب علیہ السلام دی شان جیڑی ہے اللہ دی بارگاہ دے اندر ہے کی ہے جیڑا اللہ تبارک و تعالیٰ نے تانوں تے مینوں
اپنا پیارا محبوب عطا فرمایا ہے کہ اللہ تبارک و تعالی قرآن دے اندر اے ارشاد فرماندا ہے وما ارسلناک الا رحمت للعالمین، کائنات والو اسی اپنے پیارے محبوب نو ساری کائنات واسطے رحمت بڑھا کے چھڈیا جی، آکھو سبحان اللہ۔ تواڈے واسطے، میرے واسطے، ساری کائنات واسطے اللہ تعالیٰ نے اپنے محبوب نو رحمت بنا کے بھیجیا کہ وہی آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ عالیہ دے اندر جدو جبریل امین آندے نے کہ آن کے عرض کردے نے کملی والیا تیرے امتی ہے بڑے گناہگار، انہاں کو غلطیاں ہون گیاں، کوتاہیاں ہون گیاں، گناہ سرزد ہو جائیں گے۔ اللہ تعالیٰ دے لاڈلے حبیب علیہ الصلوۃ والسلام نے پوچھیا اے جبریل رب دا حکم کی ہے؟ جبریل عرض کرن لگے اے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام اگر تسی چاہندے ہو کہ تواڈے امتیاں دیاں غلطیاں خطاواں گناہ جڑے وہ معاف ہو جان تے اے اللہ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام والضحیٰ دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا علم نشرہ دے سینے والیا تاہا دی جبیں والیا عرشاں دیا لاڑیا سونیا ساری ساری رات کھلو کے عبادت ریاضت قیام رکوع سجدے تسی کرنے شروع کر دیو، اللہ تبارک و تعالی انہاں دیاں غلطیاں معاف فرما کے انہاں دا بیڑا پار فرما دے گا، آکھے سبحان اللہ۔ ان اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو اپنی امت دی خاطر اے حکم دیتا سونیا قیام تو کر، رکوع تو کر، سجدے تو کر، اللہ تعالیٰ تیری امت دے اتے مہربان ہو جائے گا، کرم فرمائے گا، رحمت فرمائے گا، برکتہ فرمائے گا۔ سونے نے اے نہیں آکھیا کہ غلطیاں تے میرے امتی کرن، گناہ تے میرے امتی کرن، خطاواں تے اینا کو ہو جان، میں کیوں کھلو کے قیام کرا، نماز کیوں پڑھا؟ نا کیونکہ سونے نو سب نو زیادہ پیار کنہ دے نال ہے؟ اللہ اکبر، جیڑے یہ کہندے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ، سونے نو سب نو زیادہ پیار انہاں دے نال ہے تے ساری ساری رات کھلو کے نماز پڑھنی شروع کر دیتی، کدی قیام ہو رہا ہے، کدی رکوع ہو رہا ہے، کدی سجدے ہو رہے نے، لیکن کائنات والیاں نے اے منظر بھی ویکھیا تے آسمان دے فرشتیاں نے بھی اے منظر دیکھیا کہ اللہ دا محبوب ساری ساری رات کھلو کے نماز تے پیا پڑھدا ہے لیکن پیر سج گئے نے، گرم آ گیا ہے پیراں دے اندر تے فرشتیاں نے عرض کیتا اے مولا کریم بنایا اپنا محبوب سی، اپنا لاڈلا حبیب بنایا سی، بنا کے مشقت پا چھڑیا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے جبریل امین نو فرمایا اے جبریل جا میرے محبوب دی بارگاہ علیہ دی اندر چلا جا، قرآن لے جا۔ جبریل آئے نے، آن کے رب دے قرآن دی تلاوت فرمائیے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا، اے چادر اوڑھن والیا سونیا محبوبہ ساری ساری رات نہ کھولو، قم اللیل الا قلیلا کھلونا ہے تے تھوڑا کھلو جا یا ادھی رات کھلو جا، کرم دے بادل برس رہے رحمت دی بارش برس رہی ہے، اللہ تبارک و تعالیٰ اپنے محبوب تو راضی ہو رہا ہے، لیکن اللہ دے لاڈلے حبیب علیہ الصلوۃ والسلام نے عرض کیتا اے مالکہ تو پہلو حکم دیتا سی کہ ساری رات کھلواں گا تے انہاں ساریاں دا بیڑا پار ہو جائے گا، اللہ تعالیٰ مینوں راضی کر دے گا، لیکن مولا تیرا قرآن آ گیا ہے ہن میں کراں کی؟ اللہ تعالیٰ دے لاڈلے حبیب علیہ الصلوۃ والسلام نو رب نے حکم دیتا سونیا ادھی رات یا او دے نالے کٹ کھلونا تیرا کام ہے تے انہاں دیاں غلطیاں معاف فرما کے کنہاں دیاں جنہاں دے دل چ اللہ دا پیار بھی موجود ہے تے محبوب کریم دا پیار بھی موجود ہے، سبحان اللہ، انہاں دیاں غلطیاں معاف کرنا اے رب کریم دا کام ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب نال وعدہ کر لیا سونیا وللآخرۃ خیر لک من الاولی، سونیا تینوں اینا عطا فرماواں گا کہ والا سوف یعطیک ربک فترضی، سونیا اینا دیویں گا کہ اپنی امت دے معاملے چ تینوں راضی کر دیاں گا، سونیا تو راضی ہو جاواں گا۔ تے ہاتھ جوڑ کے عرض کیتی مولا کریم دی بارگاہ عالیہ دے اندر یا اللہ اگر میرا ایک بھی کلمہ پڑھنے والا، ایک بھی میرے نال پیار کرنے والا اگر جہنم دے اندر رہے گا تے میں محبوب نے راضی نہیں ہونا، میں نبی نے راضی نہیں ہونا، میں رسول نے راضی نہیں ہونا۔ تے کملی والے دا کلمہ پڑھن والیو
سارے سونے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے ہو، اللہ نال پیار کرن والے ہو، مدنی کریم علیہ الصلوۃ والسلام دے نال پیار کرن والے ہو، اور جتھے سونا ساری ساری رات کھلو کے تواڈے واسطے نمازاں پڑھدا رہیا، تواڈے واسطے دعاواں کردا رہیا، اس امتی نو بھی چاہیدا ہے کہ جدوں آواز آوے اللہ اکبر اللہ اکبر کہ اللہ تبارک و تعالی سب نو بڑا ہے، آؤ نماز دی طرف آ جاؤ کہ جیڑا بھی کلمہ پڑھن والا ہے انہوں نماز چھڑنی نہیں چاہیے، نماز تو دور نہیں رہنا چاہیے، بلکہ سونے دی محبت دے وچ اللہ دی محبت دے اندر جا کے نماز پڑھ کے رب رسول نو راضی کر کے اے پیغام سارے تک پہنچا دینا ہے کہ جے اللہ دے رسول دے نال محبت ہے، آؤ نماز دی طرف، آؤ نماز دی طرف، آؤ فلاح دی طرف، اٹھاؤ قرآن۔ کل قیامت والا دیہڑا ہوئے گا، ایک لین جنتیاں دی ہوئے گی، ایک جہنمیاں دی ہوئے گی، اور جنتی جڑے جہنمیاں نو ویکھن گے تے ویکھ کے کچھ پوچھن گے وہ رب تے ایڈا کریم سی، ایڈا رحیم سی، اینا اللہ تبارک تعالیٰ بخشن ہار سی، وہ تسی جہنم دے اندر کیوں جا رہے ہو؟ جیڑی گل قیامت والے دیہڑے جہنمی آکھن گے اللہ نے وہ قرآن چ پہلو ہی بیان کی تھی، وہ جہنمی کہیں گے قالوا لم نکن من المصلین، وہ ایسی دنیا تے رہندے سی پر نماز نہیں سی پڑھ دے، قالوا لم نکن من المصلین۔ کوئی وڈیرا ہے، کوئی چودھری ہے، کوئی جگیردار ہے، اللہ نے قرآن دے اندر فرمایا مبلغ نو یہ حکم دیتا اور چودھریاں کولوں بھی جاؤ، وڈیریاں کولوں بھی جاؤ، جگیرداراں دے کول بھی جاؤ، لمبرداراں دے کول بھی جاؤ، بزنس میناں کولوں بھی جاؤ، تاجراں کول بھی جاؤ، انہاں نو جا کے پیغام دے دیو اوے رب کولوں ڈرو تے آ کے نماز پڑھیا کرو، رب کولوں ڈرو نماز پڑھیا کرو۔ جیڑے خطیب تانوں اے دستے رہے کہ رب دی بارگاہ وچ نہیں جانا چاہیے، تہاڈی اونجی بخشش ہو جانی ہے، اونجی تانوں رب نے معاف کر دینا ہے، وہ بہت بڑا جھوٹ بول دے رہے، بڑی بددیانتی کر دے رہے، وہ کھائے نے جہنمی کہن گے قالوا لم نکن من المصلین۔ اسی دنیا تے رہندے سی، کوئی پیڑیاں دے تے، کوئی ڈیریاں دے تے، کوئی دکاناں دے تے، کوئی کاروبار دے تے، اور رب دی اذان ہوندی سی نماز نہیں سی پڑھدے، اسی رب نو راضی نہیں سی کردے۔ تسی مسلمان میرے بھراؤ میں تانوں دعوت دے رہا، رب کولوں ڈرو کیونکہ ساڈا کم ہے تانوں دعوت دینا، وما علینا الا البلاغ المبین۔ جیڑا عمل کر لے گا اپنی قبر بھی چنگی کر لے گا، اپنی آخرت بھی چنگی کر لے گا۔ او دنیا تے انسان آیا چک کے دیکھ ہسٹری، چاہے کوئی وزیر بنیا، کوئی مشیر بنیا، کوئی بادشاہ بنیا، کوئی سفیر بنیا، دنیا تے آیا خالی ہاتھ آیا، لیکن جنہوں دنیا والیاں نے اسے وزیر مشیر نو، بادشاہ نو، جگیردار نو، لمبردار نو ٹوریا تے سادہ کفن پوا کے خالی ہاتھ قبر دے وچ رکھ چھڈیا، پیغام دیتا اوے دنیا والیو خالی ہاتھ آئیو تے خالی ہاتھ جانا جے۔ دنیا تے رہ کے جے رب نو راضی کر لیا، اللہ رسول نو راضی کر لیا، اپنی آخرت بہتر کر لی۔ ہن جیڑا سونے نال پیار کرنے والا ہے، جیڑا چاہندا ہے کہ میرے تو رسول اللہ بھی راضی ہون، اللہ بھی راضی ہوئے، تے نماز پڑھیا کرو، رب نو راضی کریا کرو۔ اللہ تعالیٰ سانو قرآن و حدیث دے اُتے عمل کرن دی توفیق عطا فرمائے کہ جے کسے نو یہ گل چنگی نہ لگی ہوئے، وہ مبلغ دا کم ہے پائی دعوت دینا، مبلغ دا کام دعوت دینا ہے کہ جو بندے کٹھے کر کے انہیں دعوت نہ دیتی، اور نہیں جی میرے تو دانے دے جاؤ، میرے روٹیاں دے جاؤ، اور میرے پیسے دے جاؤ، بس ٹھیک ہے تہاڈا بیڑا پار ہے جی، انج کوئی نہیں بیڑا بوڑا پار ہونا جی، دانے کسے دینے دے دیو، نہیں دینا نہ دے، تہاڈی مرضی ہے، لیکن اپنی نماز پڑھیا کرو، رب نو راضی کریا کرو، رسول نو راضی کریا کرو، اپنی قبر حشر دا سامان کریا کرو۔ اللہ تعالیٰ سانو سارے نو قرآن و حدیث تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔